سادی شرازی رحمت اللہ علیہ آپ فرماندے نے ایک گھر بندہ چور آیا زہد نیک بندے دے گھر صوفی بندے دے گھر اے بھی سبق ہے یہ بھی سنو یہ بھی یاد رکھو جے تواڈے بوئے تے کوئی آئے تے خالی نہ جائے تواڈے بوئے تے کوئی آوے تے خالی نہ جاوے شیخ سادی شرازی رحمت اللہ علیہ نے آپ نے سبق دیتا فرماندے نے ایک چور زہد دے گھر آیا تے جناب اللہ او چور دے جس چور نے کندھ ٹپی نہ تے اندر آیا تے آواز آئی وہ پیراں دی تے او زاہد بندہ صوفی اٹھ پیا اٹھ کے انہیں شور مچا دیتا انہیں کہا چور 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 ہم سائے جاگ پہ دائیں بائیں والے جاگ پہ اٹھے تے چور نس گیا شیخ سادی رحمت اللہ فرماندے نے اس بندے دے دل چ خیال آیا کہ میں اج بہت برا کیتا ہے میں اج بہت برا کیتا ہے میں او دی روزی چ لت ماری ہے شیخ سادی فرماندے نے او زاہد آدمی تے عابد او چور دے پیچھے نسیا تے دوڑ دیاں چور نوں ہوندا روکو چور رکیا نہ ڈرے انہیں کہا روکو میں بھی تیرے نال دا ہی ہاں میں بھی تیرے نال دا ہی ہاں مینوں بھی نال لے چل رل کے کٹھے چوری کرنے ہیں چور دے پیر رک گئے ٹھہر گیا مل گئے آکھیا چلا ایویں کرنے رل کے سن لانے ہیں شیخ سادی رحمت اللہ فرماندے نے وہ بندے نے جڑا عابد آدمی سی نا زاہد سی صوفی سی نیک بندہ سی شیخ سادی فرماندے نے انہوں آکھیا کہ تو پیچھا ٹھہر تے جے کوئی اٹھ پیا نا تے تو نس جائیں جے میں پھڑیا بھی جاواں گا تے کوئی گل نہیں تو تے بچ جائے گا نا کندھ ٹپی اپنے گھر دی اس زاہد دے گھر کوئی چیز ایسی نہیں سی شیخ سادی رحمت اللہ فرماندے انہیں اپنے تن دے کپڑے اتار کے دیوار تو سٹے دیوار تو سٹے باہر سٹے وہ چور نے پھڑ لیا جدو سمجھا یقین ہو گیا کہ چور نے پھڑ لیا اس زاہد نے رولا پایا تے چور ڈر کے لے کے کپڑے نس گیا شیخ سادی رحمت اللہ فرماندے نے کسے وقت کسے ضرورت مند دی ضرورت پوری کرنا یہ بھی ثواب ہے میں کسے وقت کسے ضرورت مند دی ضرورت پوری کرنا یہ بھی ثواب ہے یہ بھی نیک عمل ہے یہ بھی رب نو پسند ہے میرا رب اس طریقے نو اس اندے دیتے ہوئے نو اللہ بہت پسند فرماندا ہے اللہ بہت پسند فرماندا ہے